اللہ کو منگ بندیا، اللہ کو منگ بندیا، اور جتوں موڑ نہ تھوڑو بے پردے کج لیندا، بندہ عمران دا چورو بے پردے کج لیندا، بندہ عمران دا چورو۔ قرآن دیا پڑھے تا سورہ کعب پڑھو، قرآن دیا پڑھے تا ایتاں وچ شک کوئی نہیں، قرآن دیا سن تا ایتاں وچ شک کوئی نہیں، رب دیا سجدیاں وچ بندیاں دا حق کوئی نہیں، ولی پیر پیغمبراں دا پامے رتبہ ہو روے پردے کج لیندا، بندہ عمران دا چورو وے۔ اللہ اکبر۔